اس انجمن میں سانس بھی لینا ثواب ہے۔ بابا سے بلند پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ کوئی لب خاموش نہ رہے، بابا سے بلند پڑھو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ اے میرا لے دین لوکی، اے میرا لے دین لوکی، تیرے نال سونیا، اے میرا لے دین لوکی، اے میرا لے دین لوکی، تیرے نال سونیا، تینوں رب نے بنایا بے مثال، بے مثال، بے مثال سونیا، اے میرا لے دین لوکی، اے میرا لے دین لوکی، تیرے نال سونیا، اے میرا لے دین لوکی، تیرے نال سونیا، تینوں رب نے بنایا بے مثال، بے مثال سونیا، اے میرا لے دین لوکی، اے میرا لے دین لوکی، تسی جے بلاؤ آقا رکھ ٹر پیندے نے، مٹھیاں چ روڑے بھی درود پڑھ لیندے نے، مٹھیاں چ روڑے بھی درود پڑھ لیندے نے، تیرے گھڑ گھڑ دساں، تیرے گھڑ گھڑ دساں کی کمال سونیا، تینوں رب نے بنایا بے مثال، بے مثال سونیا، اے میرا لے دین لوکی، اے میرا لے دین لوکی، تیرے نال سونیا، اے میرا لے دین لوکی۔ مٹھیاں مٹھیاں بولیاں والا آقا، مٹھیاں بولیاں والا سونا، اے مٹھیاں بولیاں والا، جدے نال کر لیندا گلاں، او جدے نال کر لیندا گلاں، او دا دل لٹ کے لے جاوے نال، مٹھیاں بولیاں والا آقا، اے مٹھیاں بولیاں والا سونا، اے مٹھیاں بولیاں والا آقا، اے مٹھیاں بولیاں والا، جدے نال کر لیندا گلاں، او جدے نال کر لیندا گلاں، او دا دل لٹ کے لے جاوے نال، مٹھیاں بولیاں والا آقا، اے مٹھیاں بولیاں والا سونا، اے مٹھیاں بولیاں والا